کوئی یزید برا نہیں سی، ظلم کیتا سو حسین پاک دا ذمہ داری وہ کوئی نہیں، مکے مدینے والے نال کیتا سو، وہ بھی اسلے جسلے وہ مخالف اٹھے نے انہاں بغاوت کیتی، اس وقت انہیں اپنا بہانہ سمجھ کے تے جو کیتا ہے سمجھ نہیں لگی، باقی راہ زنا کردا سی، شراب پیندا سی، چٹا کوڑ، باقی راہ زنا کردا سی، شراب پیندا سی، چٹا کوڑ، کوئی محمد اور بیٹھا کسی نو لیاؤ میرے سامنے صرف چوں کر کے ویکھے، چوں یہ حضور دے جوڑے پاک دا صدقہ اوتھے ہی موتر نے سکاواں مینوں چشتی نہ آتی، تماشا بنایا حضور دی امت نو، حضور دے صحابہ نو گالاں کڈا کڈا کے لانتی مولویاں نے تباہی پھیر دتی، او یزید دا ابا انج سی تے فلا کتی دیا پترا یزید دے ابا رہیا تو یزید دے گوں ورگا بھی نہیں، حضور دے صحابہ نو گالاں کڈا کڈا کے لانتی مولویاں نے تباہی پھیر دتی، او یزید دا ابا انج سی تے فلا کتی دیا پترا یزید دے ابا رہیا تو یزید دے گوں ورگا بھی نہیں، دیکھتے صحیح اے حوالے ہو دیا جڑا سندا جاوے مخالف وہ دڑکیاں لا جاوے کہ ادھر نال گل کی کریے، یا قرآن بولدا ہے یا بخاری تے حدیثاں صحیح بولدا ہے، سونے نبی صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے سن حضرت زید بن حارثہ، حضرت زید بن حارثہ انہاں دے اگوں بیٹے سن حضرت اسامہ، زید دا نام قرآن شریف وچ آیا ہے، اور کسی دا نام نہیں آیا، حضرت زید بن حارثہ دے پتر سن حضرت اسامہ، وہ بھی حضور دے محبوب سن، یہ بھی حضور دے محبوب سن، اور منہ بولے بیٹے حضور دے بنے سن، توجہ حضور نے اسامہ بن زید لبیوں بردے سن، انہاں نو کسی جگہ تے بھیجیا امیر بنا کے، بعض صحابہ اعتراض فرمایا ایک لبی عمر دا بندہ ہے، حضور نے انہوں امیر بنایا، حضور نے سن کے فرمایا تساں اعتراض کر دے پئے ہو، اسامہ نوجوان لوے میں انہوں امیر بنایا ہے، میں تے ابے نو بنایا سی، اس ویلے بھی تساں ایویں اعتراض کیتا سی، لیکن میں خدا دی حضور فرماندے میں خدا دی قسم کر کے کہنا اے دا باپ بھی حقدار سی، اسامہ بھی حقدار، دسو جنوں رسول خدا فرماوے اے دی ساری زندگی تے مینوں کوئی اعتراض نہیں، وہ یزید دے پیچھے جا کے تے جہاد کرن تے انہوں اپنا امیر سمجھی رکھن، او دے تے بھوکن والا تے اعتراض کرن والا رب دے مقابلے وچ آیا کہ نہ آیا، وہ سمجھ آئی کہ نہیں؟ اور آپ نے کی فرمایا لوا چھوکرا ہے، یہ نہیں فرمایا برا ہے، میں تحقیق کر کے موضوع انتہاواں نو پہنچا چکا ہوں، کوئی یزید برا نہیں سی، ظلم کیتا سو حسین پاک دا ذمہ داری وہ کوئی نہیں، مکے مدینے والے نال کیتا سو، وہ بھی اسلے جسلے وہ مخالف اٹھے نے انہاں بغاوت کیتی، اس وقت انہیں اپنا بہانہ سمجھ کے تے جو کیتا ہے سمجھ نہیں لگی، باقی راہ زنا کردا سی، شراب پیندا سی، چٹا کوڑ، کوئی محمد اور بیٹھا کسی نو لیاؤ میرے سامنے صرف چوں کر کے ویکھے، چوں یہ حضور دے جوڑے پاک دا صدقہ اوتھے ہی موتر نے سکاواں مینوں چشتی نہ آتی، تماشا بنایا حضور دی امت نو، حضور دے صحابہ نو گالاں کڈا کڈا کے لانتی مولویاں نے تباہی پھیر دتی، او یزید دا ابا انج سی تے فلا کتی دیا پترا یزید دے ابا رہیا تو یزید دے گوں ورگا بھی نہیں، آخری گل ختم، یزید نو وصیت کیتی مینوں دفنانا فلانی تھاں تے،
یزید دفنایا ہے امیر ہی نماز جڑا امیر ہوندا سی وہ نماز بھی پڑھاوندا سی امیر تو بغیر دوسرا نماز نہیں سی پڑھا سکتا یا وہ اجازت دیندا سی تے جنازے بھی وہی پڑھاوندا سی تا کر کے تانوں پتہ ہے جس لئے امام حسن شہید ہوئے نے مدینے شریف مروان ہورانو امام حسین نے فرمایا سی رسول دی شریعت دا حکم ہے حاکم جنازہ پڑھاوے تے اگاں ہو پڑھا جی وہ حکم نہ ہوندا تے میں تینوں نہ پڑھان دیندا توجہ نہیں فرمائی مروان نو کیا امام حسین نے اگر میرے رسول دی شریعت نہ ہوندی کہ جنازہ امامت کرانی ہے حاکم نے یہ نہ ہوندی تے میں تینوں نہ پڑھاون دیندا گاں ہو پڑھا ہن سمجھ لگی جی حسین پڑھواوے جنازہ اپنے بھرا حسن دا تے پڑھاوے کدے تو مروان تو تے یزید اگے پڑھا رہا ہے جنازہ حضرت ابو ایوب انصاری دا تے دفنا رہا ہے سارا کچھ کر رہا ہے جننے سال اتھے جنگ لڑدے رہے نے جننے سال یزید رہا ہے پچھو نماز حضرت ابو ایوب انصاری پڑھ دے رہے نے میری گل نہیں سمجھ رہے ہوں دسو بھی حضرت ابو ایوب انصاری دا اج دے عاشقاں منافقاں دی نظر وچ انہاں دی نماز دا کی بنے گا ہیں تے پھر اکو گل نہ کریے کنجرا تیری نہیں جے ابو ایوب انصاری دی نماز وچ فرق ہے نا تے کنجرا تیری تھڈو ہی نہیں وہ سمجھ آ گئی نے کہ نہیں یہ ہے جی مختصر زندگی عجیب گل آخری وہ جی میں لاہور ہے نا قلعے دے دروازے باہر لوہاری فلانا ہے فلانا ہے ایتھے فصیل تے موٹی دیوار ہوندی سی تے بڑے بڑے دروازے ہوندے سن یہ انہوں کہندے نے سور البلد فصیل شہر او دے تھلے آپ کیونکہ اندر او دے وچ ہے سن عیسائی باہر ساڈے مجاہد جنگ کر رہے سن آپ شہید ہو کے جس آپ وصال فرمائے گئے تو پھر آپ نے چک کے اگاں لے جایا گیا تو جیڑا وہ ہے نا وہ دیوار شہر دی سی او دے تھلے آپ نو دفنایا گیا مسلمانوں اے کتاباں میرے کوڑ پئیاں مسلمان تے مسلمان رہے جیڑے عیسائی سن نا انہاں دی بھی جسلے بارش یقیندی سی نا تے آندے سن اللہ مسلماناں دے اس صحابی دے صدقے بارش دے قسم ذات دی کر کے آنا بارشاں شروع ہو جاندیاں کوئی یزید برا نہیں سی ظلم کیتا سو حسین پاک دا ذمہ داری کوئی نہیں مکے مدینے والے نال کیتا سو وہ بھی اس لے جس لے او مخالف اٹھے نے انہاں بغاوت کیتی اس وقت انہیں اپنا بہانہ سمجھ کے تے جو کیتا ہے سمجھ نہیں لگی باقی راہ زنا کردا سی شراب پیندا سی چٹا کوڑ باقی راہ زنا کردا سی شراب پیندا سی چٹا کوڑ کوئی محمد اور بیٹھا کسی نو لیاؤ میرے سامنے صرف چوں کر کے ویکھے چوں یہ حضور دے جوڑے پاک دا صدقہ اوتھے ہی موتر نہ سکاواں مینوں چشتی نہ آکھی تماشا بنایا حضور دی امت نو حضور دے صحابہ نو گالاں کڈا کے لعنتی مولویاں نے تباہی پھیر دتی او یزید دا ابا انج سی تے فلا کتی دیا پترا یزید دے ابا رہیا تو یزید دے گوں ورگا بھی نہیں حضور دے صحابہ نو گالاں کڈا کے لعنتی مولویاں نے تباہی پھیر دتی او یزید دا ابا انج سی تے فلا کتی دیا پترا یزید دے ابا رہیا تو یزید دے گوں ورگا بھی نہیں دیکھتے صحیح اے حوالے ہو دیا جڑا سندا جاوے مخالف وہ دڑکیاں لا جاوے کہ ادھر نال گل کی کریے
یا قرآن بولتا ہے یا بخاری تے حدیثاں صحیح بولتا ہے. سونے نبی صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے سن حضرت زید بن حارثہ. حضرت زید بن حارثہ انہاں دے اگوں بیٹے سن حضرت اسامہ. زید دا نام قرآن شریف وچ آیا ہے, اور کسی دا نام نہیں آیا. حضرت زید بن حارثہ دے پتر سن حضرت اسامہ, وہ بھی حضور دے محبوب سن, یہ بھی حضور دے محبوب سن. وہ منہ بولے بیٹے حضور دے بنے سن. توجہ, حضور نے اسامہ بن زید لبی عمر دے سن, انہاں نو کسی جگہ تے بھیجیا امیر بنا کے. بعض صحابہ اعتراض فرمایا ایک لبی عمر دا بندہ ہے, حضور نے انہوں امیر بنایا. حضور نے سن کے فرمایا تساں اعتراض کر دے پئے ہو, اسامہ نوجوان لوے, میں انہوں امیر بنایا ہے, میں تے ابے نو بنایا سی, اس ویلے بھی تساں ایویں اعتراض کیتا سی. لیکن میں خدا دی, حضور فرماندے میں خدا دی قسم کر کے کہنا اے دا باپ بھی حقدار سی, اسامہ بھی حقدار. دسو جنوں رسول خدا فرماوے اے دی ساری زندگی تے مینوں کوئی اعتراض نہیں, وہ یزید دے پیچھے جا کے تے جہاد کرن تے انہوں اپنا امیر سمجھی رکھن, او دے تے بھوکن والا تے اعتراض کرن والا رب دے مقابلے وچ آیا کہ نہ آیا؟ وہ سمجھ آئی کہ نہیں؟ اور آپ نے کی فرمایا لوا چھوکرا ہے, یہ نہیں فرمایا برا ہے. میں تحقیق کر کے موضوع انتہاواں نو پہنچا چکا ہوں. کوئی یزید برا نہیں سی, ظلم کیتا سو, حسین پاک دا ذمہ داری کوئی نہیں. مکے مدینے والے نال کیتا سو, وہ بھی اس لیے جس لیے وہ مخالف اٹھے نے, انہاں بغاوت کیتی. اس وقت انہیں اپنا بہانہ سمجھ کے جو کیتا ہے سمجھ نہیں لگی. باقی راہ زنا کردا سی, شراب پیندا سی, چٹا کوڑ. کوئی معاملہ اور بیٹھا کسی نو لیاؤ میرے سامنے صرف چوں کر کے ویکھے, چوں. یہ حضور دے جوڑے پاک دا صدقہ اوتھے ہی موتر نے سکاواں مینوں چشتی نہ آتی. تماشا بنایا حضور دی امت نو, حضور دے صحابہ نو گالاں کڈا کے لعنتی مولویاں نے تباہی پھیر دتی. یزید دا ابا نہیں سی تے فلاں کتی دیا پترا, یزید دے ابا رہا تو یزید دے گوں ورگا بھی نہیں. آخری گل ختم. یزید نو وصیت کیتی مینوں دفنانا فلانی تھان تے. یزید دفنایا امیر ہی نماز, جڑا امیر ہوندا سی وہ نماز بھی پڑھاوندا سی. امیر تو بغیر دوسرا نماز نہیں سی پڑھا سکتا, یا وہ اجازت دیندا سی تے جنازے بھی وہی پڑھاوندا سی. تاں کر کے تانوں پتہ ہے جس لئے امام حسن شہید ہوئے نے مدینے شریف وچ, مروان ہوراں نو امام حسین نے فرمایا سی رسول دی شریعت دا حکم ہے حاکم جنازہ پڑھاوے تے اگاں ہو پڑھا, جی وہ حکم نہ ہوندا تے میں تینوں نہ پڑھان دیندا. توجہ نہیں فرمائی. مروان نو کیا امام حسین نے اگر میرے رسول دی شریعت نہ ہوندی کہ جنازہ امامت کرانی ہے حاکم نے, یہ نہ ہوندی تے میں تینوں نہ پڑھاون دیندا, گاں ہو پڑھا. ہن سمجھ لگی جی. حسین پڑھواوے جنازہ اپنے بھرا حسن دا تے پڑھاوے کدے تو مروان تو, تے یزید اگے پڑھا رہا ہے جنازہ حضرت ابو ایوب انصاری دا تے دفنا رہا ہے, سارا کچھ کر رہا ہے. جننے سال اتھے جنگ لڑدے رہے نے, جننے سال یزید رہا ہے پچھو نماز حضرت ابو ایوب انصاری پڑھ دے رہے نے.
میری گل نہیں سمجھ رہے؟ ہوں دسو بھی حضرت ابو ایوب انصاری دا اج دے عاشقاں منافقاں دی نظر وچ انہاں دی نماز دا کی بنے گا؟ ہیں تے پھر اکو گل نہ کریے کنجرا تیری نہیں. جے ابو ایوب انصاری دی نماز وچ فرق ہے نا تے کنجرا تیری تھڈو ہی نہیں. وہ سمجھ آ گئی نے کہ نہیں؟ اگر کوئی مالک حلال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں. ہم خون معاف کرتے ہیں اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مالک حلال پیدا ہو سکا. فضل احمد زندہ باد.